عزیز بچوں، اللہ رب العزت نے بیعت کا شکر کتاب جو تلاوت کرتا شرف حاصل کی تھے، دعا فرمیسو رب تعالی کائمات حق آگن کی توفیق عطا فرمیسی، جیسا سارے حضوران سمجھن عمل کرن تے انجھا تک پہنچاؤں دی توفیق عطا فرمیسی۔ بزرگو دوستو، آقا علیہ السلام دا فرمانی علی شان ہے، پیارے آقا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ جو میرے اندے ایک مرتبہ درود پاک پڑھ سی، رب تعالیٰ اندے نام اعمال دے وچ ایک قرات اجر لکھ دے سی، ایک قرات اجر لکھ دے سی۔ پوچھا گیا تھا قرات کیا ہے؟ فرمایا قرات احد پہاڑ دے برابر ہے، ایک قرات احد پہاڑ دے برابر ہے۔ تے جینا بھی آقا علیہ السلام دی ذات والا صفات ہوتے ایک دفعہ درود پاک پڑھ لکھی، رب تعالیٰ اندے نام اعمال دے وچ ایک قرات یعنی کہ احد پہاڑ دے برابر اجر و ثواب لکھ دے سی۔ رسول برکت کے تحت دعوت درود پاک نرانا بشر اللہم صلی علی سیدنا و مولانا محمد نبی الامی الحبیب القدر العظیم الجاری وعلی آلہ وبارک وسلم۔